علی پور سیدانا تاجدار حضرت پیر جماعت علی شاہ محدث علی پور رحمت اللہ علیہ آپ فرماتے کہ میں کملی والے دے روضے دے جانے دا موسا لڑ گیا تے میں جا کے میں کہے کہ چھوٹا جا بچہ فرمان لگے پترا جا اڑی پترا جا پا اڑی گا اس چھوٹے جا بچے نے ہاتھ جوڑ لیا میرا اس محمد باج گزارا I'm
والے ایماندار جان سے او کوئی تے او وی ہوندے نے جنہاں کول کروڑاں دے حساب نال دولت ہوندی ہے پر جان دا شہر نصیب نہیں ہوندا سبحان اللہ سبحان اللہ کوئی تے او وی ہوندے نے سارا دن چنے والی جڑی دے نال چنے بھندے نے کملی والے کا نام ہے کملی والا کہ